اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 11ویں سپارے دا آخری رکوع سورہ ہود شروع ہوندی ہے اور نال ہی پھر 12واں سپارہ شروع ہو جائے گا۔ الف لام را۔ الف لام را حروف مقطعات وچوں ہیں، جنہاں دا پہلے وی دس چکی ہاں کہ انہاں دا معنی اللہ تے اللہ دے رسول جاندے نیں اور جنہوں دسنا چاہن اوہ جاندے نیں۔ کتاب، ایہہ کتاب ہے جیہڑی، احکمت آیاتہ، یعنی ایہدیاں جیہڑیاں آیتاں نیں انہاں نوں محفوظ تے مستحکم، مضبوط کر دتا گیا۔ ثم، پھر، فصلت، انہاں دی وضاحت کر دتی گئی، یعنی تفصیل نال بیان کر دتا۔ من لدن، اس رب دی طرفوں، حکیم خبیر، جیہڑا حکیم وی ہے اور خبیر وی، یعنی باخبر وی ہے، ہر چیز دی اس نوں خبر ہے، بڑا دانا ہے۔ یعنی ایہدے چ احکمت دا جیہڑا مطلب دسیا گیا نا، اوہ فرماندے کہ ایہہ جیہڑی کتاب ہے نا، ایہہ جیہڑے الفاظ ہن، یعنی ایہدے وچ جیہڑے لفظ استعمال ہوئے ہن اور جیہڑی ایہدی عبارت ہے، یعنی جیہڑا لکھیا گیا ہے، اوہ اتنا پختہ ہے نا، یعنی اتنا اوہ مضبوط ہے عبارت اور الفاظ اور انہاں دے معنی کہ انہاں چ کسے قسم دا کوئی جھول نہیں، کوئی معنی دے اعتبار نال شک شبہ نہیں، بلکہ ہر اک شک شبے توں بالاتر ہے، اوپر ہے۔ معنی دے لحاظ نال، انہاں الفاظ دے جیہڑے معنی نا، انہاں دے لحاظ نال وی کمال درجے تے فائز ہے۔ قرآن پاک وچ، اس کتاب وچ جیہڑے وی احکام ہن نا، انہاں نوں تفصیل نال اللہ تعالیٰ دی ذات نے بیان کر دتا ہے، اور اس ذات نے جیہڑی حکیم ہے اور علم دے لحاظ نال ہر کم نوں اچھی طرح جاندی ہے۔ یعنی اللہ تعالیٰ دی اوہ ذات ہے، آؤن والے وقت وچ جیہڑا جیہڑا وی کم کوئی کردا پیا، ہوندا پیا، اوہدے انجام نوں وی، اوہدے نتیجے نوں وی اللہ تعالیٰ دی ذات جاندی ہے۔ الا تعبدوا، نہ عبادت کرو تسی، الا اللہ، سوائے اللہ توں۔ یعنی اوہ ذات جنہے تہانوں ہر اک چیز دا علم عطا کر دتا ہے، ساریاں چیزاں وضاحت نال بیان کر دتیاں، اوہدیاں قدرتاں دا شمار کوئی نہیں۔ تسی اس رب نوں چھوڑ کے تے تسی جیہڑا ہے کسے ہور دی عبادت نہ کرو، نہ ہی کوئی اس قابل ہے۔ اننی، بے شک میں، یعنی اللہ تعالیٰ فرماندے نیں اپنے نبی نوں کہ تسی انہاں نوں آکھو کہ بے شک میں، لکم، تہاڈے واسطے، منہ، اوہدی طرفوں، یعنی اللہ دی طرفوں، نذیر، ڈرانے والا ہاں، و بشیر، اور خوشخبری دینے والا۔ یعنی اللہ تعالیٰ دی طرفوں میں بھیجیا گیا جیہڑا ایمان والیاں نوں خوشخبری سناندے نیں اور جیہڑا کافراں نوں ڈرانے والا ہے۔ ان استغفروا، اور ایہہ کہ تسی مغفرت طلب کرو، بخشش طلب کرو، معافی منگو رب کولوں۔ یعنی اس وجہ نال بھیجیا گیا تاکہ تہانوں سارے حالات اور واقعات نال دس کے جو آونے والا اس وقت وچ تہاڈا انجام ہونے والا ہے، اس انجام تہانوں بروقت آگاہ کراں تاکہ تسی اپنے رب کولوں معافی منگ لو پچھلیاں کوتاہیاں دی۔ ربکم، اپنے رب کولوں، ثم، پھر، توبوا، صدق دل نال، سچے دل نال متوجہ ہو جاؤ، الیہ، اوہدے طرف۔ یمتعکم متعا حسنا، اوہ تہانوں ضرور جیہڑا نا اوہ لطف اندوز کرے گا، زندگی دیاں راحتاں توں وی لطف اندوز کرے گا۔ یعنی اللہ تعالیٰ فرماندے کہ تسی انہاں نوں آکھو کہ میں تہانوں ڈر سنانے والا، خوشخبری دینے والا، تاکہ تہاڈے کول پچھلیاں جتنیاں کوتاہیاں، پچھلیاں زندگیاں جو کجھ وی تسی گناہ کیتے نیں، جو وی کیتا جے، انہاں دے اپنے رب کولوں معافی منگ لو اور اس دی طرف سچے دل نال جیہڑا اوہ متوجہ ہو جاؤ، اوہدی بارگاہ وچ جھک جاؤ۔ تے جس وقت تسی جھک جاؤ گے تے اوہ تہانوں دنیاوی زندگی وچ وی جیہڑا اوہ راحت اور سکون عطا کرے گا۔ الی اجل مسمی، اک مقررہ مدت تک، یعنی جس وقت تک تہاڈی زندگی ہے، اس وقت تک۔ ویؤت، پھر تہانوں عطا کرے گا، کل ذی فضل، ہر زیادہ نیکی کرنے والے نوں، فضلہ، زیادہ نیکی دا ثواب۔ یعنی اتھے دنیا تے وی تہانوں عطا کرے گا اور قیامت والے دن وی تہانوں دے گا۔ ہر اک جیہڑا وی کوئی نیکی کرے گا، اوہنوں اپنے فضل نال ودھا چڑھا کے اللہ دی ذات اوہدا ثواب دین گے۔ ان، اور اگر، تولوا، تسی منہ پھیر لو گے، یعنی تسی اگر میری گل نہیں منن، فانی، اور بے شک میں تے، اخاف، اندیشہ کرنا، علیکم، تہاڈے تے، عذاب دا، یوم کبیر، وڈے دن دے عذاب دا۔ یعنی اگر تسی میری گل نہیں مندے، میری تبلیغ نوں نہیں سندے، سدھے راستے تے نہیں آندے، اللہ دی طرف رجوع نہیں کردے، تے پھر مینوں تاں ڈر ہے تہاڈے تے کہ تہاڈے تے وڈے دن دا عذاب آ کے رہوے گا۔ الی اللہ مرجعکم، اللہ ہی دی طرف تسی لوٹ کے جانا۔ یعنی اللہ پھر بار بار یاد کراندے نیں کہ کتنا تسی نس لو گے، کتھے جاؤ گے؟ اینڈ تے تے اللہ دے حضور ہی حاضر ہونا جی۔ وھو علی کل شیء قدیر، اور اوہ ہر چیز تے قدرت رکھدا ہے، ہر طاقت رکھدا ہے۔ اوہ تہانوں جیہڑا نا قیامت والے دن ساریاں نوں، جتھے جتھے ذرات وی ہوئے نا، تہاڈے اکٹھے کر کے تے اللہ دی ذات تہانوں ساریاں نوں اپنی بارگاہ وچ حاضر کر لین۔ الا، سنو، انہم یثنون، اوہ دوہرا کر رہے، صدورہم، اپنیاں سینیاں نوں، لیستعفوا، ليخفوا، تاکہ اوہ چھپا لین، منه، اللہ تعالیٰ توں اپنے دلاں دا بغض۔ اللہ تعالیٰ فرماندے کہ جس وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں نوں جیہڑا نا اوہ کافراں نوں دعوت دیندے نیں تے اوہ سینے پہ اس طرح کردے نیں، انج انج اپنے آپ نوں لپیٹنے دی کوشش کردے نیں، تے انہاں نوں سرزنش کیتی جا رہی ہے، یعنی ڈانٹیا جا رہیا ہے کہ ایہہ جیہڑے کافر ہن، ایہہ اپنے سینیاں نوں اس طرح دوہریا کردے نیں کہ جیہڑا انہاں دے سینیاں وچ، دلاں وچ بغض ہے نا، اوہ اللہ توں چھپا رہے۔ اللہ توں تسی چھپا سکدے ہو، جیہڑا ہر اک چیز دا جاننے والا، چھوٹی توں چھوٹی چیز اور وڈی توں وڈی چیز دا جاننے والا۔ ألا حين، سندے ہو، یعنی اللہ تعالیٰ فرمائے، سندے ہو جس وقت، يستغشون ثيابهم، اوہ خوب اوڑھ لیندے نیں اپنے کپڑے، يعلم، تے جاندا ہے، ما يسرون وما يعلنون، جو چھپاندے نیں، جو ظاہر کردے نیں۔ یعنی جس وقت ایہہ اپنے کپڑے لپیٹے ہوندے نیں، انہاں پر لحاف لئے ہوندے نیں، اپنے آپ نوں چھپایا ہوندا، اس وقت وی اللہ دی ذات ہر اک چیز، ہر اک گل جیہڑی انہاں دے دل وچ جیہڑا وی خیال ہے نا، بغض ہے، اللہ دی ذات جاندی ہے۔ اور جو چھپاندے نیں اوہ وی جاندی ہے، جو ظاہر کردے نیں اوہ وی جاندی ہے۔ إنه، بے شک اوہ، عليم، خوب جاننے والا، بذات الصدور، جو سینیاں وچ چھپے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن اسی جیہڑا اوہ 12واں سپارہ شروع کرنے آں۔ وما من دابة، کوئی جاندار نہیں، في الأرض، زمین وچ، إلا على الله رزقها، مگر اللہ تعالیٰ دے ذمہ کرم تے اوہدا رزق ہے۔ ويعلم، اور اوہ جاندا ہے، مستقرها، اوہدے ٹھہرنے دی جگہ، ومستودعها، اور اوہدے امانت رکھنے دی جگہ۔ كل، ہر چیز، في كتاب مبين، روشن کتاب وچ لکھی ہے۔ یعنی ایہدے وچ اللہ تعالیٰ فرماندے کہ کوئی ایسا جانور نہیں، کہ ایسا جاندار جیہدے وچ جان ہے، کہ اللہ تعالیٰ دی ذات نے اوہدے رزق دا ذمہ لیا ہے۔ رزق اوہدے اللہ تعالیٰ دے ذمہ کرم تے ہے۔ اور اللہ تعالیٰ دا علم اتنا کو محیط ہے کہ اللہ تعالیٰ، ایہہ نہیں کہ اللہ تعالیٰ کسے نوں نہیں جاندا، بلکہ اوہ پتھر وچ کیڑے نوں وی جاندا ہے، اوہنوں وی رزق پہنچاندا ہے۔ گننا تہاڈے واسطے مشکل ہے کہ انساناں نوں وی گننا مشکل ہے، اور کتنی مخلوقات ہن، چیونٹیاں ہن، چھوٹیاں چھوٹیاں چیونٹیاں توں لے کے وڈے وڈے جانور ہن، لیکن اللہ تعالیٰ دی ذات ساریاں نوں جاندے اور ساریاں نوں رزق پہنچاندے۔ کوئی چیز اوہدے توں چھپی نہیں ہے۔ زندگی چ جتھے انہاں دا گھر بار ہونا، جتھے انہاں رہنا، اوہ اس چیز نوں وی اللہ جاندے، اور مرنے توں بعد جیہڑا انہاں دا ٹھکانا ہوندا ہے، اس جگہ نوں وی اللہ جاندے، جتھے جتھے انہاں نے دفن ہونا ہے۔ فرماندے کہ ہر چیز روشن کتاب یعنی لوح محفوظ وچ لکھی ہے۔ اللہ دے علم محیط دا وی ایہدے وچ دسیا گیا، تے ایہہ وی دسیا گیا کہ جیہڑا رزق ہے اوہ اللہ تعالیٰ دے ذمے ہے۔ لیکن اج ساری دنیا مسلماناں سمیت، اکثریت مسلمان الا ماشاء اللہ رزق دے پچھے ہن کہ اسی کما لئیے، یہ کر لئیے، وہ کر لئیے، اور جس چیز دا اللہ نے ذمہ نہیں لیا، یعنی تہاڈے انجام دا، جنت دا تہاڈا ذمہ کوئی نہیں اللہ نے لیا، اوہ تسی اپنے اعمال نال ہی جنت وچ جانا، لیکن اوہدی کسے نوں کوئی فکر نہیں ہے، اکثریت نوں کوئی فکر نہیں۔ وهو الذي، اور اوہی ہے خدا، خلق السماوات، جنھے آسماناں نوں بنایا، والأرض، زمین نوں بنایا، في ستة أيام، 6 دناں وچ، وكان عرشه، اور اوہدا عرش آ پہلے، على الماء، پانی تے۔ 6 دن توں مراد یا تاں چھ ادوار، یا فیر 6 دن توں مراد اللہ تعالیٰ فرماندے نیں کہ اللہ تعالیٰ دے نزدیک اک دن جیہڑا نا اوہ 1000 سال دے برابر ہے۔ لیکن جس وقت اللہ تعالیٰ نے آسمان اور زمین دی تخلیق کیتی، اس وقت وقت کوئی نہیں سی، اس وقت دن رات کوئی نہیں سی۔ تے انہاں نوں فیر بہتر ایہہ ہے کہ ایہہ کہیا جائے کہ چھ دوراں وچ تخلیق ہوئی ہے۔ اوہ کتنا وقت ہے، ایہدی قرآن پاک نے وضاحت نہیں کیتی۔ اللہ فرماندے نیں کہ اوہدا عرش، یعنی اللہ تعالیٰ دا عرش پانی تے سی۔ تے فیر اللہ تعالیٰ نے بنایا تہانوں، ليبلوكم، تاکہ تہانوں آزمائے، أيكم، کہ کون ہے تہاڈے وچوں، أحسن عملا، دے لحاظ نال اچھا۔ یعنی اللہ تعالیٰ نے ساری تخلیق کیتی ہے، فیر اوہدا مقصد دسیا تاکہ تہانوں عمل دے لحاظ نال آزمائے کہ تہاڈے چوں کیہڑا کیہڑا اچھے عمل کرنے والا ہے۔ ولئن قلت، اللہ فرماندے، اگر تسی انہاں نوں کہو نا، یعنی کافراں نوں، إنكم، بے شک تسی، مبعوثون، تسی اٹھائے جاؤ گے، من بعد الموت، موت بعد، ليقولن الذين كفروا، تے ضرور آکھن گے جنہاں لوکاں نے کفر کیتا ہے، إن هذا، نہیں ایہہ، إلا، مگر، سحر مبين، کھلا جادو۔ یعنی ایہہ اس گل نوں منن نہیں لگے، آہدے نیں ایہہ نہیں ہو سکدا، ایہہ تے جادو ہے کہ اسی مریے اور مر کے دوبارہ زندہ ہوئیے، ایہہ نہیں ہو سکدا۔ ولئن أخرنا، اور اگر ملتوی کر دئیے اسی، عنهم العذاب، انہاں توں عذاب، إلى أمة معدودة، کجھ عرصے واسطے، مذاق نال آکھن گے، یعنی اک جیہڑی امت ہے نا، اوہدے بارے اللہ تعالیٰ فرماندے کہ اگر کجھ عرصے واسطے اسی عذاب ہے انہاں توں ملتوی کر دئیے، تاخیر نال کریے، تے فیر آکھن گے، ليقولن، تے ضرور آکھن گے، يحبسه، بھئی کس چیز نے روک دتا عذاب نوں؟ ألا یوم یأتیہم، تے اللہ تعالیٰ فرماندے، کن کھول کے سن لو، یوم یأتیہم، اوہ دن آوے گا، لیس مصروفا، اور اس نوں کوئی وی نہیں پھیر سکدا۔ عنہم، انہاں توں، یعنی کافراں توں اس دن نوں کوئی پھیر نہیں سکنا۔ وحاق، اور اوہ گھیر لئے گا، بہم، انہاں نوں، ما کانوا بہ یستہزئون، جس دا اوہ مذاق اڑایا کردے۔ یعنی عذاب دا مذاق اڑاندے نا، لے آؤ، دیکھیا جائے گا تے تہاڈی کہانیاں قصے نیں۔ تے فیر جس وقت اوہ عذاب آوے گا تو اوہ چواں پاسوں انہاں نوں گھیر لے گا اور فیر اوہ کوئی وی انہاں نوں بچا وی نہیں سکن لگا۔ اور فیر جیہڑا جس عذاب دا مذاق اڑاندے رہے، اوہدا مزہ چکھو۔ وما علینا الا البلاغ المبین۔ فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔